والے اوپر بیٹھے ہوئے نے تے کملی والے نے اعلان کیتا کہ میرے غلاموں جنگ تے جانا ہے تے جنگ واسطے تبوک تے جان واسطے سامان چاہیے تے تانوں پتہ ہے کہ اس ٹائم حالات بڑے تنگ نے تے کوئی ہے جڑا جنگ تے جان واسطے سامان دے وے۔ میرے حضور دے غلاموں حضرت عثمان غنی ہاتھ بن کے کھڑے ہو گئے۔ میرے کملی والے نے فرمایا عثمان ہاں کیویں کھڑا ہوئے؟ عرض کرتے نے سونیا 100 اٹھ پما سازو سامان تھوڑا عثمان پیش کرتا ہے قبول فرمایا۔ کملی والے نے فرمایا قبل تو عثمان ایڈے بڑے تاجر سن نا جدو مکے دے وچوں تجارت دے آپ دے اٹھاں دیاں قطاراں اڑدیاں سن نا 900 میل سفر بڑھدا ہے مدینہ شہر دا ادھر مدینے دے اندر اٹھاں دیاں قطاراں پہنچی ہوندیاں سن تے ہلے مکے دے وچ اوویں ٹڑیاں پھردیاں ہوندیاں سن۔ ایڈے بڑے تاجر سن۔ میرے حضور آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں تے میرے کملی والے نے ایک تاجر ویکھ کے دنیا دی دولت ویکھ کے عثمان کو بیٹیاں نہیں دیتیاں۔ کملی والے نے بیٹیاں دیتیاں کہ شرم و حیا دے فکر نے تے غنی نے اللہ دے راہ تے ونڈن والے نے اس واسطے بیٹیاں دیتیاں۔ تسی تاریخ اٹھا کے ویکھ لو کملی والے نے کبھی بھی نہیں کہا کہ عثمان مینوں فلاں شے دی ضرورت ہے مینوں لیان کے دے۔ میرے حضور دے غلاموں بھاویں تنگ حالات کیوں نہ ہون اگر میرے حضور دی بارگاہ کوئی غلام آ جاندا نا تو میرے حضور نے اپنے واسطے کبھی نہیں منگیا۔ میرے کملی والے نے فرمانا کہ جاؤ میرے عثمان کو کہہ دینا کہ کملی والے نے بھیجا ہے میرا عثمان تھوڑیاں جھولیاں نو بھر چھٹے گا۔ میرے حضور آقا علیہ الصلوۃ والسلام کے غلام حضرت عبد الرحمن ابن خباب رضی اللہ تعالیٰ عنہ آپ اس حدیث پاک کے راوی نے مشکات شریف کے اندر مناقب عثمان کے اندر یہ حدیث پاک درج ہے جتے حضرت عثمان غنی کی شان بیان کی گئی ہے۔ میرے حضور کے غلام حضرت عبد الرحمن ابن خباب رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کملی والے نے اعلان فرمایا کوئی بھی نہیں اٹھیا تے حضرت عثمان غنی اٹھ کے کھڑے ہوئے عرض کی تھی فدا کا ابی و امی میرے باپ تواڈے تو قربان ہو جان لجپالا تواڈا عثمان 100 اٹھ جیڑا ہے جنگ واسطے تبوک واسطے پیش کرتا ہے قبول فرماؤ۔ کملی والے نے فرمایا قبل تو عثمان کہہ جا کدی کسی اور نو بھی حصہ لے لیندے نا نا یار میں نہیں اچھی بولو سبحان اللہ۔ اے ساڈے بھائیاں غلاموں جب دوسری مرتبہ میرے کملی والے نے فرمایا ہاں بھائی کوئی تبوک واسطے جان واسطے کوئی سامان دینا چاہے اتنے ابو بکر صدیق بھی موجود نے مولا علی شیر خدا حیدر قدار بھی موجود نے عمر پاک بھی موجود نے طلحہ زبیر بلال حبشی بھی موجود نے ابن خباب بھی موجود نے میرے حضور آقا علیہ الصلوۃ والسلام پھر اٹھ کے کھڑے ہو گئے عرض کرتے نے فدا کا ابی و امی میرے ماپے تواڈے تو قربان ہو جان لجپالا 200 اٹھ بما سازو سامان تواڈا عثمان پیش کرتا ہے قبول فرماؤ۔ میرے حضور آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں میرے کملی والے نے فرمایا عثمان بیٹھ جا۔ عثمان غنی پھر بیٹھ گئے۔ کملی والے نے فرمایا عثمان کدی ہور بھی کسی نے موقع لے لین دیا کر۔ میرے کملی والے نے فرمایا ہے کوئی جڑا تبوک واسطے جان واسطے سازو سامان دے حضرت علی بھی بیٹھے نے ابو بکر صدیق بھی بیٹھے نے عمر فاروق اعظم بھی بیٹھے نے طلحہ زبیر بھی بیٹھے نے بلال حبشی بھی بیٹھے نے حضرت عبد الرحمن ابن خباب بھی بیٹھے نے کوئی بھی اٹھ کے کھڑے نہیں ہوئے۔ میرے نبی کے غلام حضرت عثمان غنی ذوالنورین پھر اٹھ کے کھڑے ہو گئے۔ دو نوروں والے اٹھ کے کھڑے ہو گئے۔ میرے کملی والے نے فرمایا عثمان ہن پھر کیویں اٹھ کے کھڑا ہو گیا میں عرض کردا سونیا پہلے 100 اٹھ دتے پھر 200 اٹھ دتے سونیا میں تواڈے واسطے جنگ واسطے اعلان کرنا وا عثمان غنی 300 اٹھ بما سازو سامان پیش کرتا ہے قبول فرماؤ۔ میرے کملی والے خوش ہو کے کملی والے منبر تے کھڑے ہوئے منبر تے کھڑے ہو کے میرے کملی والے نے عثمان غنی نو انج کر کے بلایا حضور منبر تو تھلے تشریف لے کے آئے۔ عثمان غنی چلتے ہوئے آ رہے۔ میرے کملی والے نے فرمایا لوگو جتنے چلتی انسان تکڑا ہوئے میرے عثمان نو تک لوے دنیا تے رہندیا ہویا اسی اعلان کرنے رب نے عثمان نو جنت عطا کر دیتی۔
कमली वाले ने फरमाया ओए लोगों इधर तको ना, उस्मान सी जन्नत वास्ते ऐलान कर रहे हैं, उस्मान अल्लाह ने जन्नत अता फरमा दी है। उस्मान चलते हुए मेरे कमली वाले के करीब आ गए, मेरे कमली वाले ने सीने दे नाल लाया, जफ्फा मारिया, फिर मेरे कमली वाले ने अपनी दाई साइड ते उस्मान गनी नूं खड़ा कर दिया। मेरे कमली वाले ने अपने बाजू नूं इंज करके उठाया जिस तरह दोस्त बेली यार अपने बेली दे कंधियां ते हाथ रखदे ने। कमली वाले ने इंज करके उस्मान गनी दे कंधियां ते हाथ रख के फरमाया लोगों, उस्मान ने अगर कोई गुनाह पहले कीता होएगा अल्लाह ने नेकियां दे अंदर तब्दील कर दिता वे। और वाली जिंदगी दे अंदर उस्मान गुनाह करना भी चाहे गुनाह नहीं होवेगा, अल्लाह गुनाह नूं भी नेकियां दे अंदर तब्दील फरमा देवेगा। मेरे हुजूर आका अलैहिस्सलातु वस्सलाम के गुलामों, मेरे कमली वाले ने फरमाया उस्मान इन्ना माल वंडी जाना है। उस्मान कहते ने सोने एक 200-300 उठ ने सोने उस्मान दियां हजारां जाना होना एक एक करके थोड़े कदमां तो निछावर कर चुका। मेरे आला